نماز دا اجر نماز لکھ رہے نے فرشتے، حج دا اجر بھی لکھ رہے ہیں، زکات دا بھی لکھ رہے ہیں، لیکن روزہ ایک ایسا عمل ہے اللہ اپنے فرشتیاں نو آندے نے میرے فرشتیو تھوڑیاں کلماں ٹوٹ جان گیاں سیائیاں مک جان گیاں لیکن تسی فرضی روزے دا اجر نہیں لکھ سکو گے. کنا کو اجر ہے نفلی روزے دا اجر دسا 3 حدیثاں نے صحیح ترغیب و ترہیب کتاب الصیام. جیڑا بندہ من صام یوما فی سبیل اللہ بعدت منہ النار 100 عام، جیڑا بندہ ایک روزہ نفلی رکھدا ہے اللہ دی رضا واسطے اللہ اس بندے نو 100 سال دی مسافت جنہ جہنم کو دور کر دے دے. سبحان اللہ. حدیث نمبر 2 من صام یوما فی سبیل اللہ بعدت منہ النار 70 خریفا، جڑا بندہ ایک روزہ رکھدا ہے نفلی اللہ انہوں 70 سال دی مسافت جنہ جہنم کو دور کر دے. تے تیسری حدیث ہوندی ہے جڑا ایک نفلی روزہ رکھدا ہے اللہ دی رضا واسطے اللہ انہوں ایک خندق جہنم کو دور کر دے. وہ خندق کی کما بین السماء والارض، جنہ زمین اسمان کے درمیان خلا ہے ایڈی وڈی خندق ہے. ایک روزہ نفلی رکھن دی وجہ تو اللہ جہنم کو اتنا دور کر دیتے ہیں. فرضی روزے کی کتنی عظمت ہوئی تھی. فرضی روزے دی واری آئی اللہ دے نے میرے فرشتے ہو تسی دا اجر تے ثواب نہیں لکھ سکتے. قیامت نو فرضی روزہ رکھن والا آئے گا الصوم لی وانا اجزی بھی، اس فرضی روزے دا اجر میں رب خود ہی اپنے بندے نو عطا کراں گا. اے رمضان دا مہینہ بڑیاں برکتاں والا مہینہ، آئیے میں آگے چلا. رمضان دے روزے اللہ رکھن دی توفیق عطا فرمائے. اے رمضان دا مہینہ ہوئے حضرت ابو امامہ بیان کر دینے میں رسول اللہ دی خدمت حاضر ہویا تے میں کہ اللہ دے رسول منو کوئی حکم دیو کہ میں او دیتے عمل کراں. تے جگاں دے پیر فرما دے نے اس جیسا عمل نہ ہوئے صحابی آندا ہے تے اللہ منو نفع بھی پہنچائے. آقا فرما دے نے اگر تو جنت داخل ہونا چاہنا ہے علیک بالصیام فإنہ لا عدل لہ، تو روزہ رکھیا کر اے دے برابر کوئی عمل کائنات چ ہے ہی کوئی نہیں. روزے جیسا عمل روزہ ایک نا مخفی عبادت ہے اور نبی دی امت نو اللہ نے خصوصیت دیتی ہے یہ نیت کرتا ہے تیری نیکی نامہ اعمال کی درج ہو جاتی ہے. اگر نیکی کر لے پھر 10 نیکیاں درج ہوتی ہیں. سبحان اللہ. تے رمضان دے اندر تے اللہ 700 گنا تک بھی بڑھا دیندے نے. الصیام جنت من النار، جنت من النار کا جنت احدکم من القتال. روزہ جہنم دی اگ دے اگے ڈال ہے. ڈال ویکھی بول دے نہیں ڈال ویکھی ڈال. تلوار جدوں میدان جہاد دے وچ صحابہ لڑدے سن نا تے مخالف کوئی وار کردا سی نا تو انہوں ڈال دے نال روکیا جاندا. فرمایا روزہ جہنم دی اگ دے اگے دیوار ڈال ہے. سبحان. الصوم جنہ، روزہ ڈال ہے. آئیے ہن روزے تسا رکھنے نے کبو انشاءاللہ رکھنے نے نا. ماہ رمضان آیا رحمتاں تھی جولدا، بندیا تو سب کم چھڑ دے جو فضول دا. لگ گئی ہے منڈی وے لگ گئی ہے منڈی ویکھو کیسا سجیا بازارے، سونی سونی جنس آئی تے ٹھیر تے امبارے ہوئے. لوٹ لو پیارے ہو لوٹ لو پیارے ہو سودا انمول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا. اللہ اکبر کبیرہ. تے اٹھ سری ویلے کر روزے دیاں تیاریاں،
ستے رہن او لوگ جنہاں قسمتاں نہیں ہاریاں منیا نہیں کہنا اونا رب تے رسول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا ایک نیکی کریے 70 نیکیاں دا فائدہ ہے 10 مومنا گھاٹا تینوں کادا ہے روزہ رکھ کے تے کم کرینا فضول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا آئیے میں آگے چلا جگاں دے پیر فرماندے نے جڑا روزے رکھدا ہے نفلی روزے بھی رکھدا ہے فرضی بھی رکھدا ہے قیامت دا دن ہوئے گا ان فی الجنت باب یقال لہ الریان فرمایا یدخل منہ الصائمون یوم القیامت لا یدخل منہ احد غیرہم یقال این الصائمون فیقولون لا یدخل منہ احد غیرہم فیضا دخلوا فرمایا اغلق فلم یدخل منہ احد بخاری مسلم دی روایت ہے جگاں دے پیر فرماندے نے اغلق فلم یدخل منہ احد قیامت دا دن ہوئے گا جنت دے ایک دروازے تے باب الریان لکھیا ہے او دے اندر صرف داخل ہونا ہے تے روزے دار ہی داخل ہونا ہے دوسرا بندہ کوئی نہیں داخل ہوئے گا او دے اندر صرف روزے دار ہی داخل ہون گے اللہ اللہ آواز لگائی جائے گی کتھے نے روزے دار روزے رکھن والے تے صرف رمضان دے روزے نہیں پورا سال ان جگاں دے پیر روزے رکھ دے سن ہر مہینے دے ایام 20 دے روزے رکھ دے سوار جمعرات دے روزے شبان ادھا شبان جگاں دے پیر روزے رکھ دے صرف یہی نہیں کہ صرف رمضان چی روزے رکھے قیامت نو جڑے روزے دار نے نہ واسطے خصوصی دروازہ دا نام ہے باب الریان آئیے میں اگے چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جیڑا روزے رکھدا نمازاں پڑھدا انہوں باب الصلاۃ را آواز پئے گی تے جیڑا جہاد کردا دویا من باب الجہاد انہوں باب الجہاد را آواز پئے گی جیڑا روزے رکھدا ہے انہوں باب الریان را آواز پئے گی تے جیڑا صدقہ کردا ہے انہوں دوئی من باب الصدقہ انہوں صدقے دے دروازے را آواز پئے گی تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا کوئی ایسا بھی خوش نصیب ہوئے گا جنہوں جنت دے 8 پویاں چو آوازاں پہن گیاں فرمایا میرے صدیق جنہاں نو 8 پویاں چو آواز پہنی انہاں چو تو ہی ہوئے گا اللہ میرے بھائیو اللہ نے اس رمضان دے اجر بڑے رکھے نے آؤ قیامت دا دن قرآن کہندا اللہ دے پیارے پیغمبر فرماندے نے الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ یقول الصیام ای رب منعته الطعام والشہوۃ فشفعنی فیہ فیقول القرآن روزہ آئے گا اللہ دی عدالت دے اندر تے کہے گا اللہ میں نو کھان پین تو منع کر دیتا سی دنیا دیاں ساریاں خواہشات نے میرے واسطے چھڑ دیتیاں اللہ میری سفارش قبول کر لے تے قرآن کی آکھے گا اللہ میری سفارش بھی قبول کر لے راتاں نو جاگ جاگ کے قرآن سندا رہیا ہے قرآن پڑھدا رہیا ہے قرآن سندا رہیا ہے حشر دا دہاڑا سخت دل پریشان تیرا یار بیلی بنسی اوتھے روزہ تے قرآن تیرا اوے کرنگے پیار آکھن کیوں جاویں ڈول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا روزہ تے قرآن آکھے بندیا گھبرائی نا اسی تیرے یار ہو سا ایویں غم کھائی نا مولا دے کول جاگے روزہ پہلے بول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا روزہ آکے مولا انے قدر میرا پایا سی یاری لا کے نال میرے دگا نہ کمایا سی
روزہ رکھ کے تے کم کیتا نہیں فضول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا قرآن کی آندا سنیا قرآن چھڈ نیندراں پیاریاں راتاں نو جگائی رکھیا حافظاں تے کاریاں منیا سی کہنا اینا رب تے رسول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا آئیے میرے بھائی میں آگے چلا جگہ دے پیر فرماتے نے والذی نفس محمد بیدہ لخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک جگہ دے پیر فرماتے نے منو پیدا کرنے لی ذات دی قسم جدے اچ محمد دی جان ہے روزے دار دے منہ دی جڑی بو شام ویلے دے منہ چوندی ہے دنیا دیاں کستوریاں ایک پاسے تے روزے دار دی منہ دی بو دا ہلا ایک پاسے دنیا دیاں کستوریاں تیرے منہ جو شام دے ٹائم جڑی ہوندی ہے نا بو او دا مقابلہ نہیں کر سکتیاں آقا فرماندے نے منو پیدا کرن والی ذات دی قسم ہے جدے ہاتھ چ محمد دی جان ہے اللہ دے رسول نے قسم اٹھا کے بات کہی اللہ اکبر اللہ اگے آئیے نا جگہ دے پیر فرماندے نے کائنات دے لوگو روزے دی حالت دے اندر اگر بندہ مر جائے تے سیدھا ہی جنت جائے گا سبحان کیونکہ جڑا کم کردیاں بندہ مرد ہے وہ کم کردے ہی اٹھنا ہے نا کئی حاجی نے حرام دی حالت ہی مر جاندے نے فرمایا نبی علیہ السلام نے فرمایا قیامت میں حاجی اٹھے گا نا قبر دے وچوں کہے گا لبیک اللہم لبیک کئی حاجی حج کردیاں مر جاندے نے حج کردے ہی اٹھن گے کئی قرآن پڑھدے فوت ہوئے قرآن پڑھدیاں قبر چوں اٹھن گے تے کئی شرابہ پی کے مر جاندے نے کئی بدکاری کردے مر جاندے نے کدی گناہ کردے کئی مر جاندے نے اللہ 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 میری توبہ اللہ سانو خاتمہ بالخیر تے موت دیں اللہ دنیا تو جائیے تے ساڈی زبان دا آخری ورد لا الہ الا اللہ محمد رسول اللہ ہوئے کیونکہ آقا فرماتے نے من آخر کلامی لا الہ الا اللہ دخل الجنہ جنہیں مرن لگیا کلمہ پڑھ لیا ڈائریکٹ جنت داخل ہو گیا حضرت حذیفہ آندے نے رسول اللہ نے فرمایا من قال لا الہ الا اللہ ابتغاء وجہ اللہ ختم لہ بہا دخل الجنہ وہ لوگوں جنہیں اللہ دی رضا واسطے کلمہ پڑھیا ہے فرمایا وہ ڈائریکٹ جنت دے اندر ایدے تے خاتمہ ہو گیا موت آ گئی ہے ڈائریکٹ جنت داخل ہو گیا ومن صام یوما ابتغاء وجہ اللہ ختم لہ بہا دخل الجنہ جنہیں اللہ دی رضا واسطے روزہ رکھیا روزے دی حالت مر گیا ہے ڈائریکٹ جنت داخل ہو جائے گا آقا فرماندے نے جن نے صدقہ کیتا اللہ دی رضا دی خاطر ومن تصدق بصدقۃ ابتغاء وجہ اللہ ختم لہ بہا دخل الجنہ اور جن نے صدقہ کیتا اللہ دی رضا دی خاطر فرمایا اے مر گیا ہے اے بھی ڈائریکٹ جنت دے اندر داخل ہو جائے گا سبحان اللہ سبحان اللہ نبی علیہ السلام نے کول ایک صحابی آندا ہے آن کے آندا محبوب جی حضرت ابو ہریرہ روایت کرتے ہیں ایک دیہاتی خدمت رسول اللہ دے اندر اللہ دے رسول دی خدمت چادر ہوندا ہے تے آندا ہے سونیا مینوں کوئی ایسا عمل دسو جڑا میں عمل کراں تے جنت چ داخل ہو جاواں جگاں دے پیر فرماندے نے تعبد اللہ لا تشرک به شیئا وتقیم الصلاۃ صلاۃ المکتوبۃ وتؤدی الزکات المفروضۃ وتصوم رمضان آقا فرماتے ہیں اللہ دی عبادت کر رب دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا فرضی نماز پڑھنی ہے نماز چھڈنی نہیں زکات دینی ہے جڑی فرض کر دیتی گئی ہے تھوڑے تے رمضان دے روزے رکھ اللہ تینو جنت چ داخل کر دے گا تے جیڑے بندے روزہ نہیں رکھ دے آمینہ دے لال فرماندے نے انہاں نو قیامت دے دن بڑی بھڑی سزا ملنی ہے اللہ اللہ کڈی کو وڈی سزا ملے گی آمینہ دے لال فرماندے نے
انہاں دیاں جہنمی جڑے نے آہو بکار کردے نے تے میں ویکھیا کچھ لوگاں نو الٹیاں لٹکایا ہے جنہاں دیاں باچھاں اے جڑیاں وراچھاں نے چیریاں جا رہیاں نے تے میں پوچھا خون بہ رہا میں پوچھا کون لوگ نے آقا جبریل آندے نے سونیا اے روزے دے ایام دے اندر کھاندے پیندے سن روزے نہیں سن رکھ دے انہاں دیاں وراچھاں جڑیاں نے نا اے فرشتے اسرا پا کے نا انگلاں تے انہاں دیاں وراچھاں نو چیر رہے اور رمضان کے اندر جڑا قیام ہے من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه رمضان کے اندر قیام کرنا تراویاں پڑھنیاں نے کنیاں پڑھنیاں نے حضرت اماں جی عائشہ فرماندیاں نے نبی علیہ السلام نے صحیح بخاری دی روایت ہے ما کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یزید فی رمضان ولا فی غیرہ الا 11 رکعتا نبی علیہ السلام رمضان ہوندا غیر رمضان ہوندا کنیاں رکعتاں پڑھ دے 11 8 نفل تے 3 وتر وتر جڑا ہے نا اصولاً ایک ہی ہوندا وتر دا معنی کلا ہے اللہ وتر و یحب الوتر اللہ وتر نو پسند کردا ہے پر ایک وتر زمین دی دھرتی تے پڑھدا صرف اہل حدیث اور جے زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر 11 رکعتاں نماز کون پڑھدا نبی علیہ السلام نے 3 دن جماعت کرائی چوتھے دن نہ کرائی اللہ رسول اج نہیں کرا رہے فرمایا مینوں ڈر سی کہ تراویح فرض ہی نہ ہو جائے اینا فکر یار تہاڈا نبی نو بول دے نہیں سانو تے فکر کوئی نہیں نہ ہے اہی انہاں دی ایک گل بھی نہیں مانتے اللہ اکبر اللہ میرے بھائیو تراویحاں جڑیاں سنت نے نا وہ 11 ہی نہیں ایک مولوی کہنے لگا ایویں بھابی رولا پاندے نے وی دا لفظ تے آ گیا بولتے نہیں مولوی بھی بڑے گویڑی ہے جی سیدنا تمیم داری نو حضرت عمر نے کیا سی 20 رکعتاں تراویحاں پڑھاؤ میں کہا روایت کوئی نہیں بالکل ضعیف ہے صحیح سکے بند روایت ہے سیدنا تمیم داری ابی بن کعب نو حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سی 11 رکعتاں پڑھاؤ کنیاں رکعتاں 11 رکعتاں پڑھاؤ آندے نے مکہ ساڈا مدینہ اوتھے بھی تے 20 پڑھیاں جاندیاں نے اج جدوں دا لاک ڈاؤن تو بعد رمضان آن لگا ہن اوتھے 8 ہی پڑھ دے مکہ چ بھی ہن 11 ہوندیاں نے تے مدینے چ بھی انہی پڑھیاں جا رہی 20 والا سلسلہ ہی انہیں چھڈ دیا انہیں کہا نہیں 11 پڑھو میں کہا ہن دسو اگلا پاسا کرو تراویحاں تو یاد آ گئی ہیں جڑی اور رفلی دین کرتے ہیں امام حرمین اور ہی یاد پیراں نال پیر ملان دا آندے نے ہر نماز دے اندر لوکی نہیں ملاندے وکری گل ہے لیکن ہر نماز تو پہلے امام حرمین بعد کہندے نے صفو صفوفکم اپنی صفاں نو برابر کر دو اپنے خلا نو پر کر دو یہ بات کہندے لوکی نہیں کردے ایک وکری گل ہے آمین اچھی ہوندی کوئی حرمین دا امام سانو بخا دیو جنہیں کہے دربار تے چادر چڑھی ہے اللہ دے فضل و دی رحمت نا جیڑا مسلک اہل حدیث دا نا کوئی مکے مدینے چ مسلک ہے اللہ دے روضہ رسول دی جڑی چابی وہ بھی اہل حدیث دے کول ہے تے بیت اللہ دی جڑی چابی وہ بھی اہل حدیث دے کول ہے اس تو وڈی اور گل کی اللہ تے اذان بھی اوتھے دوری بھی ہوندی ہے کاری بھی ہوندی ہے تے تکبیر ہمیشہ تو کاری پڑھدے وہ ایک گل نہیں ہزاراں گلاں نے رمضان دے اندر قیام کرنا کنیاں تراویحاں 11 میں پچھلے جمعے بھی شاید تھوڑی یاد ہوئے میں کیا میں کہا وہ جڑے ساڈے بیلی نے نا وہ 20 پڑھ کے گھٹ ٹر جاندے نے ساڈیاں جے 8 بھی نہیں مکدیاں صحیح گل وہ اینیاں کالی 20 پڑھتے نے یا لامون تالا مون دی آواز ہی آتی ہے ہور کہے گل دی سمجھ نہیں آتی ساڈیاں 8 پڑھ کے انہاں تو بعد ہی جانے ہیں وہ 20 پڑھ کے پہلو ٹر جاندے نے قیام ایویں دا ہی کردے نے اے پھڑ اے لے پھڑ اے لے پھڑ ایویں کر یہ کر اللہ تعالیٰ سب رمضان کے اندر
قیام کرن دی توفیق عطا فرمائے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے رمضان دا مہینہ اوے جدے اندر اللہ تعالی روزے دار نو دو خوشیاں دیندے نے، ایک خوشی شام ویلے ملدی ہے تے دوجی خوشی قیامت نو رب دی ملاقات ہوئے گی۔ دو خوشیاں روزے داراں ہوندیاں نصیب نے، اے گلاں دسیاں سانو مدینے دے طبیب نے۔ ایک خوشی شام ویلے روزہ جدوں کھولدا ماہ رمضان آیا رحمتاں تھی جھولدا، دوجی خوشی ہووے جدوں جنتاں نو جاونا ملاقات رب دی دیدار جدوں پاونا، جنتاں نو جاوے بندہ خوشی خوشی جھولدا ماہ رمضان آیا رحمتاں تھی جھولدا۔ اللہ اکبر۔ اس واسطے میرے بھائیو رمضان دا مہینہ بڑی عظمت والا ہے۔ جگاں دے پیر فرماندے نے دی سحری بڑی عظمت والی ہے، سحری کھایا کرو، اے دے اندر برکتاں ہی برکتاں نے، سحری سیر ہو کے رج کے کھایا کرو، سحری دے اندر برکتاں نے برکتاں۔ ہاں بہتی بھی نہیں رجنا مر کے سائی نہ میں پورا دن، کئی بندے نا روٹی دا لا کر دے بھی پورا دن کرنا ہے، اور نہیں ہے مقصد ہوتا ہے روزہ رکھنا کہ تو ہی کھان پین کے ٹورنامنٹ تے آئے ہو بول دے نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ یہ رمضان دا مہینہ ہے، آ گیا مہینہ پھر سونے رمضان دا، اس دے مرتبے نو کوئی کوئی پہچان دا، پڑھ لو نمازاں روزے رکھ لو جہان تے، لاہوریو پڑھ لو نمازاں روزے رکھ لو جہان تے، منہ نہیں لکانا پے حشر دے میدان تے، من لو کہنا سونے رب رحمان دا، آ گیا مہینہ پھر سونے رمضان دا۔ گل بڑی کمال جے، آ رہا لٹ لو خزانے او دے موتی انمول نے، لٹ لو خزانے اے رمضان دے، یعنی کہ او دے موتی انمول نے، رحمتاں دے ٹھیر لگے سارے ہی انبول نے، ای ہوئی اے مل ایتھے مومناں دی شان دا، آ گیا مہینہ پھر سونے رمضان دا، موج وچ آ کے رب اللہ لا لا لا، ای ہوئی اے موج وچ آ کے رب چھڈے گناہگاراں نو، ود کے سمیٹ لو وگدیاں بہاراں نو، کنا خیال ویکھو بندے نو بچان دا، رب نو کنا خیال کہ میرا بندہ جہنم کو بچ جائے، بول دے خیال ہے کہ نہیں؟ فرمایا لوگوں رب نو کنا خیال ہے اب بندے نو جہنم دے کولو بچان دا۔ اگے آئیے جنتاں دے بوئے کھلے بند تے شیطان جے، نیکیاں دی سیل لائی رب رحمان جے، سیلہ نہیں لگ گئی اج میں سیل نہیں لگی ہوندی جتیاں دکان تے سیل سیل باٹا سی، برتناں دے کپڑیاں دے سیل چ ہر چیز سستی لگتی، تے اللہ نے آجو میں بھی ہن نہ رحمت دی سیل لا دی، آؤ تے صحیح میں رحمت دیاں سیلاں لا دتیاں نے۔ اللہ اکبر اللہ۔ اس واسطے بڑی کمال دی گل لکھی، آندے نے جنتاں دے بوئے کھلے بند تے شیطان جے، نیکیاں دی سیل لگی لائی رب رحمان جے، تر جانا ہے بیڑا پاپی انسان دا، آ گیا مہینہ پھر سونے رمضان دا۔ تے گل بڑی کمال جے، لکھ دے نے ثواب ہر اعمال دا، ہووے دیدار تینو رب ذوالجلال دا، چیتا بھی نہیں رہنا روزے دار نو جہان دا،
اللہ اللہ آ گیا مہینہ پھر سونے رمضان دا، اللہ تعالیٰ عمل دی توفیق دے اور رمضان دے روزے رکھن دی اللہ سانو سارے نو توفیق عطا فرمائے اور رمضان دیا رحمتاں برکتاں نو سمیٹن دی اللہ توفیق عطا فرمائے. واخر دعوانا فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.